يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين، وعلى آلك وصحابك يا سيدي يا مكين قلوب المؤمنين. مجاہد اہل سنت خطیب پاکستان حضرت علامہ مولانا قاری محمد امانت علی چشتی صاحب اور دیگر حفاظ کرام علماء اہل سنت، مہمانان گرامی، حاضرین و سامعین، السلام علیکم ورحمۃ اللہ۔ حمد و ثنا درود ختم الانبیاء لہ تحیت و ثنا تو بعد نہایت ہی واجب الاحترام دوستو، حق تعالی جل شانہ دی پاک بارگاہ دے اندر دعا ہے بھائی محمد اعظم صاحب دے رہائش گاہ تے اج گئے عظیم الشان جلسہ، اس دے اندر ساڈی شمولیت اللہ قبول فرما کے رب سانو مسلمان رکھے، مسلمان مارے، مسلماناں نال اٹھاوے۔ اللہ رب العالمین جل شانہ اسلام دی خیر فرمائے، اسلام نو منن والے دی خیر فرمائے، روئے زمین تے جتھے جتھے حضور دے غلام واسطے نے سب دی خیر فرمائے۔ مختصر وقت دے اندر میں جناب دے سامنے فکر آخرت دے حوالے نال چند باتاں عرض کراں گا۔ اللہ جل شانہ سانو اپنا قبر حشر بہتر بنان دی توفیق بخشے، اگلے جہان دی فکر نصیب فرمائے۔ دوستو، ہر بندہ جانتا ہے کہ میں اس دنیا تے آیا کس مقصد واسطے آیا، آخر میں ایک دن چلا بھی جانا ہے۔ جس بندے نو اگلا جہان یاد ہوئے وہ ہمیشہ ہر گل تے خیال کرتا ہے کہ یار میری کرے اس گل تے رب سونا ناراض نہ ہو جائے۔ جس بندے نو اپنی آخرت اور اگلے جہان کا فکر نہیں، وہ سمجھتا ہے چلے تے چٹ دنیا دے اندر جھوٹی عزت لگ جائے گی، اتنے 4 دن عزت لے لوی، اگلا جان کنے ویکھے جان بیٹھا تے اگلا کہیں بیٹھا۔ حقیقت سجنوں اے وے کہ جدوں قبر چ پواں گے پتہ ادو لگنا ہے بھی اساں دنیا تے کی کردے رہے۔ اے مسلم بات ہے کہ جیڑا بندہ کوئی وزیر پیر شیر وڈے وڈے بادشاہ جنہاں دیاں عمراں وڈیاں وڈیاں قوماں ایسیاں گزریاں نے کھجیاں کھجیاں جنہیں انہاں دے قد سن، عدد سمان تک انہاں دے 80 فٹ 70 فٹ تک قد سن انہاں لوگاں دے، وہ بھی ٹر گئے نے تے ساڈا 5 فٹ 4 فٹ قد ہے، اساں بھی ٹر جانا۔ ایک چھوٹا جا پرزہ نا دل والا، ہر وقت دعا مانگا کرو اللہ جل شانہ انہوں سدھیا رکھے۔ دل نو بزرگاں فرمائے بادشاہ ہوتا ہے، جس طرح بادشاہ سیدھا ہوئے تو پورے رعایا سیدھی ہوتی، ایویں جسم دا بادشاہ دل ہوتا ہے، اے سیدھا رہے تے پورے جسم دے اعضاء بھی سیدھے رہتے، جتھے جتھے استعمال ہونا ہے جڑا جڑا اعضاء ہو، تے جے دل ہی ڈنگا ہو جائے تو پھر بیلیو بندے دا جسم ڈنگا ہو جاتا ہے۔
انہوں پھر نئی تمید رہی دنیا دی، نئی رشتہ داری دی، نئی قبر دی، نئی اگلے جہان دی۔ دعا کرو حق تعالی جل شانہ ساڈے دل سیدھے فرما دے۔ میرے مرشد کریم اج تو گڈیاں ڈینٹنگ پینٹنگ ہو گیا نا، دکان آدی تو ڈینٹنگ پینٹنگ ہوتا فلانے تھان سے گڈی سیدھی ہوتی ایویں بیلیو اللہ تعالی جل شانہ نے اپنے خاص بندے پیدا فرمائے جنہ دی مجلس صحبت کوئی چٹ کو بندہ بوے تو بندے دا دل سیدھا ہو جاتا ایس جہان دے گئے گزرے دور دے اندر جتھے ہر موڑ موڑ تے فتنہ ہے، ہر گلی گلی فتنے بارشاں و فتنے ہوں گے۔ حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ قرب قیامت فتنے بارشاں ہوں گے، انج جویں بارش دے قطرے نے۔ دوستو اس گئے گزرے دور دے اندر دل سدھے کرنے لئے ایک دکان گی میرے مرشد کریم دی کہ جس فقیر نے بڑے بڑے بگڑے انسانوں شریعت مصطفیٰ دے نتھ پا کے کھلاریا، بڑے بڑے میرے ورگے لفنگے آوارہ انسانوں شریعت دے نتھ پا کے کھلاریا۔ وغیرہ ملیو اس جان دے اندر سوائے بربادی دے اور کچھ نہیں جے۔ ایک تو دوسرا بندہ مولوی پیر ان دی کوشش ہوئی کہ دنیا تے میرے کو عزت لب جائے، جڑا رب دا فقیر ہوتا ہے ان دی کوشش ہوتی ہے کہ یار کسی ان دین دی سمجھ آ جائے، دین دی سمجھ آوے گی دین دے نال خود بخود ہی انہوں عزت ہو جاتی۔ جدوں بندہ رب رسول نال مخلص ہو جائے نا ادو انہوں کوئی چیز نقصان نہیں پہنچاتی۔ جدوں بندہ رب رسول نال خالص نہ ہوئے ادو ہمیشہ در بدر ٹھوٹے کھاتا رہتا۔ اللہ جل شانہ نے قرآن مجید ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا، اے ایمان والو اپنے آپ اپنے گھر والیاں جہنم دی اگ تو بچاؤ، آپ بھی بچیا جے اپنے گھر والیاں بچایا جے۔ اس آگ کو جس آگ دا بالن میں انساناں تے پتھراں بنا دینا۔ میرے بھائیو اگر ساڈی عمر 40 سال ہے 42 سال ہے، فرض کرو عمر ساڑھی 35 40، جس بندے دی 40 عمر ہوئی انہوں بندہ آکے بھی تیری باقی کنی رہ گئی، انہیں ذہن اچھ کوئی خیال نہیں ہونا۔ آج اب بچے دی میں ایک ویڈیو ویکھی نوجوان بچہ ہے ان دکان تو آ رہے کار آ رہے یا دکان تے کھڑا سے اچانک حادثہ ہے، بچہ فوت ہو گئے اور اس بچے نو تے نہیں جوان ہے منڈا 25 سالاں دا یا 18 21 سالاں دا، انہوں تے نہیں پتا کہ میں گھروں گیا ہوں دکان تے میں واپس بھی گھر جانا ہے کہ وہ تے اس ارادے نال ہی آیا بھی میں تے چلے جانا ہے گھر۔ اور اگلی گل تے میرے رب سونے بول سکتے بھی یار انہیں واپس بھی جانا ہے کہ نہیں جانا، اور وہ یہی ارادہ لے کے آیا سی کہ میں واپس جانا ہے لیکن انہوں جانا نصیب نہیں آیا۔ ایویں بیلیو ساڈے نال بھی انج ہی ہونا ہے، حادثات کی صدی میرے مرشد کریم فرماتے ہیں کہ صدی حادثات دی صدی کہ تھے بے شمار حادثات، زیادہ موتاں جڑیاں حادثاتی موتاں ہوئی ہیں، جتھے ویکھو گے نوجوان موتاں میں بہت بے شمار جتھے نوجوان موت۔ تے عزیزان گرامی اساں اپنی خبر کریے، اپنے گھر دی خبر کریے، اپنے رشتہ داراں دی خبر کریے، کوشش یہ کریے کہ یار ساڈا کوئی بھرا ہے تے
اگر برائی کر دے تو انہوں سا پیار نال سمجھائیے بھی یار اللہ دے بندے تو دین والے پاسے آ جا، اپنی جنت لے رب کو تو کیڑے پاسے ٹرے۔ مولانا روم رحمت اللہ تعالی علیہ بے شمار حقاتاں آپ نے مثنوی شریف کے اندر بیان فرمائی ہیں۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے بارے بیان فرماتے نے مثنوی شریف کے ایک دن ابلیس آ گیا حضرت امیر معاویہ سرکار کا نام دروازہ کھٹکایا، دروازہ کھٹکا کے نہ دیانا اٹھو جی حضرت جی نماز پڑھ لو، نماز تہجد پڑھ لو۔ انہیں آپ فرماتے ہیں کون کو کہنا میں شیطان ہوں، کہ ہے شیطان ہے تو نماز واسطے ٹھاندا ایک ہی گل۔ انہیں آکھا چنگا میں بھی کوئی نہیں کیتا میرے لکھے میں تو چنگا کرنا ہی کوئی نہیں، کل میں تو سوائی رکھیا سا پکھے چل چل کے میں ٹھنڈیاں واواں دیندا رہا بھی تو اٹھو نہ تھوڑی نماز رہ گئی سی تے تسی رب سونے دی بار وچ اینا روئے جے اینا روئے جے اینا روئے جے کہ جنہ تانوں ثواب بڑھیا لبنا سی اوندے نالوں چوکھا تانوں رویاں لب گئے، جنہ تسی روئے جے وہ تانوں زیادہ ثواب لب گئے۔ تے میں تاں تانوں اٹھایا بھی ہن تانوں پھر پڑھ لو تسی اونا ہی تانوں لبے، پڑھ لو تانوں جنہ نماز دا ثواب لبنا ہے اونا ہی لبے، تو اونا تے نہ لب جاوے۔ کہندا ہے چنگا میں پھر بھی کوئی نہیں کیتا۔ عزیز دوستو ایویں آپ نے فرمایا ایک جوان سے کاش رات کدی بیٹھے ہیں کلیاں اپنی چار پائی تے یاد آ جاوے بھی آج صبح تو لے کے شام تک میں کی کیتا ہے، بھی میں آج کنے اچھے کام کیتے نے کنے برے کام کیتے نے، کس بندے نال میرے کو زیادتی ہو گئی تے میں یار حساب بھی دینے یوم یقوم الحساب تے ہونا ہے کہ نہیں ہونا، مالک یوم الدین رب ہے کہ نہیں، اتھے حساب دا دینے۔ اللہ فرماتا ہے او سے حساب والے دن پھر مالک نے اتھے دے پھر کسی دا زور نہیں نہ چلنا، نہ میرا چلنا ہے نہ تھوڑا چلنا ہے، نہ کسی پیر دا نہ کسی وزیر دا نہ وڈے بادشاہ دا، پاویں تگڑے تو تگڑا عمران خان بھی آ جاوے ادا بھی زور نہیں لگنا، اس جہان دے اندر مالک یوم الدین رب العالمین ہے۔ اس دن تو ڈردیاں ڈردیاں لوگ بڑے بڑے دن تے رات فکر کرتے سن۔ حضرت عبداللہ بن مبارک ورگے لوگ خانہ کعبہ شریف دا غلاف پکڑ کے رو رہے ہیں، زار و قطار رو رہے ہیں۔ لوگوں پوچھا کون کہ شرع دا امام ہے، امام زین العابدین سرکار رو رہے ہیں خانہ کعبہ شریف دا غلاف پکڑ کے۔ کون ہے؟ روندیاں روندیاں آپ دی دھاڑ نکلی ڈگ پہ تھلے تے بندے جا کے پوچھے بھی اتنا رون والا بندہ کون ہے؟ جا کے ویکھیا دے منہ تو کپڑا پیچھے کیتا تے امام حسین سرکار دے صاحبزادے امام زین العابدین جنہ دی طبیعت اور جنہ دی خیرات دا اے عالم سی کہ آپ لوگاں دے گھر بیوہ عورتاں دے گھر مہینے دا سودا سلف دے کے ہوندے سن تے دروازہ کھڑکانا یتیم بچیاں دا بیوہ عورتاں دا تے دروازہ کھڑکا کے انہاں دے گھر سامان رکھ دینا اندر تے منہ تے برقع پائی رکھنا کہ مینوں کوئی سیانے نہ کہ کون رکھ گیا، آپ نے رکھ کے چلے جانا واپس۔ دوسرے گھر تیسرے گھر بے شمار گھر سن۔ جدو آپ دا وصال شریف ہویا ہے نا
उदों एक महीने जदों गुजरिया उन्हें कहा साढ़े घर समान नहीं आया, दूसरे क्या साढ़े घर भी नहीं आया, तीसरे साढ़े घर भी नहीं आया, चौथी बेवा औरत को इस महीने साढ़े हले भी समान नहीं आया। वो तहकीक करने तो बाद पता चलिया कि फलां फलां घर के अंदर जो बुरका पा के समान दे जाता सी ते इस महीने नहीं आया। वो इमाम हुसैन के साहबजादे इमाम ज़ैनुल आबिदीन सन जेड़े लुक के बुरखा पा के ते खैरात बन जाते ताकि साड़ी सियाण ना हो पहचान ना हो कि कौन दे गए। अजीज दोस्तों सानू अगे वो जिथे पाकिस्तान जाओ वो मौलवी शुदे आदन भी असा कौम नूं दलेर करने तुसीं डरा जाते जे। असीं आने दलेर हो जाओ शेर हो जाओ कुछ भी नहीं तुहानूं होना, तुसां कलमा पढ़ लिया अगले जान तुसीं इंज गए जन्नत, तुहानूं होना ही कुछ भी नहीं होंदा। नहीं है नहीं वो बड़ा कुछ होना ही भरावा, डर जाओ छड़ यार जिते चिश्तियां दी महफल च जाइए ना तो 8 दिन बंदा डरदा ही रहिंदा। मैं क्या शुक्र पढ़ चलो कितने न कितने को डर के कोई काम तो चंगा कर लेता, जो बंदा डरता है उन्होंने अगले जान की खबर लग जाती। जे बंदा दलेर हो जाए आखो आ बखो तेन कुछ भी नहीं होना, अगले जान वेख रब सोना ते बेनियाज है वो ते माफ कर लगे ते कंजरी नूं माफ कर दे, वो ते कंजरी जिन्ना ते टुर जावे उत्थे किहड़ी देर लगनी है। सोने नहीं अल्लाह पाक दा कानून है, उस कानून दे मुताबिक जिहड़ा चलेगा ना जन्नत उन्होंने ही लभनी। वो बंदा नादान है जिहड़ा आखे भी कंजरी नूं जन्नत लभ जानी, जिवें कंजरी नूं जायदा कि मौलवी हुण तकरीर कर रहा आंदा है चिश्ती आंदे ने भी डरे जाओ जी इंज करो जी। वो अल्लाह ताला ने देख कंजरी सी उन्हें कुत्ते दे मुंह च पानी पाया तो उन्होंने रब ने जन्नत दे दी। कंजरी कंजरी नूं जन्नत लभ गई। मैं आख्या खुदा दे बंदे दा मतलब की कड्ढण ने कंजरियां बन के कुत्ते दे मुंह च पानी पाई जाए। खुदा दे बंदिया इहदा मतलब ये नहीं, इहदा मतलब ये कि अल्लाह पाक जल्ला शानो ने उहदी अदा अच्छी लगी हो पसंद आई उन्होंने तौबा दी तौफीक दे दी। तो मतलब गलत कड्ढने है भी जदों उन्होंने तौबा नसीब हुई वो कंजरी कदों रही, जदों तौबा कर ली तो अल्लाह दी बंदी बन गई, नेक वलिया बन गई, जदों जन्नत गई हो तो वलिया सी। ये किवें हो सकदा? नहीं नहीं इंज नहीं हुंदा कि अल्लाह जल्ला शानो दा एक कानून है, एक उहदी कुदरत है। कानून सब वास्ते, कुदरत किसी किसी वास्ते। अल्लाह दा कानून जिहड़ा ना वो मेरे वास्ते तुहाडे वास्ते सारे वास्ते है। कुदरत उहदी किसी वास्ते वे वो चाहे उहदी कुदरत वो चाहे तो 100 कतल करना माफ चा करे, ये उहदी कुदरत है। लेकिन कानून जिहड़ा ना हुजूर पाक दी शरअ दा वो सारे जिन्हें कलमा पढ़ लिया उहदे वास्ते कानून है कि करेगा तो लभेगी, करेगा तो फिर ही लभेगी। रोटी दी बुरकी बन के मुँह च पाएगा तो लभनी है, एवें नहीं लभनी। अजीज दोस्तों सोने रब्बुल आलमीन ने यही गल कर दिया कुरान मजीद च इरशाद फरमाया, इरशाद रब्बानी तेरा ज़ौक़ होवे ते सुना दिया। अल्लाह रब्बुल आलमीन जल्ल शानो इरशाद फरमाया या अय्युहल्लज़ीना आमनू क़ू अन्फुसकुम व अहलीकुम क़ू अन्फुसकुम व अहलीकुम नारन वक़ूदुहा अन्नास वल हिजारा। अहकमुल हाकिमीन जल्ल शानो इरशाद फरमाता है ईमान वालों क़ू अन्फुसकुम बचाओ अपने आप को, अपनी जाना नो, अहलीकुम और बचाओ अपने घर वालियां नो। मेरे सोने रब्बुल आलमीन अपने आप नो, अपने जाना नो, अपने घर वालियां नो किदे तो बचाना है। रब फरमांदा नारा वक़ूदुहा अन्नास वल हिजारा, उस अग कोलों बचाया जी अपने आप को। ऐ ईमान वालिओ उस अग कोलों अपने आप को बचाया जी जिस अग दा बालन मैं इंसानां नूं ते पत्थरां नूं बना देने। ला इलाहा पढ़न वाले
دی سوچ جڑا دے بے مسلماناں نو کچھ ہونا ہی نہیں اللہ فرماتا ہے مومنو اس اگ کولو آپ بھی بچیا جے اپنے گھر والیاں نو بھی بچایا جے پتہ چلیا کہ مومنا بھی اگ وچ چلیا جانا ہے اللہ فرما رہے تسی بچ کے روے جی میں اگ وچ سٹ دیاں گا انساناں نو تے پتھراں نو اگ وچ سٹنا ہے کیڑیاں نو او انسان جنہ رب دی نافرمانی کی تھی اللہ دے حکم دا انکار کر دے رہے حکم رب دا وے تے آکھے سونیا میرے کول ویلا کوئی نہیں میرے کول ٹائم کوئی نہیں حکم تے تیرا ہے پر میرا کھلارا بڑا ہے میرے بال بڑے زیادہ نے مسلمان ویرا جیڑا بندہ کل قیامت والے دن آکھے گا مولا میری اولاد زیادہ سی میں اپنے اولاد واسطے کمائی کردا رہا میرے کول وقت نہیں لگا تیرے دین تے عمل کرن دا تیرے رسول اللہ دی تابعداری دا ویلا لگیا نہیں رب فرمائے گا بندیا تو جھوٹا ہے آؤ نہ سدو میرے پیارے پیغمبر ایوب علیہ السلام نو اللہ حضرت ایوب علیہ السلام نو کٹھیاں کرے گا رب فرمائے گا دس بھئی تیری اولاد زیادہ سی یا میرے ایوب پیغمبر دی زیادہ ہے آکھن گے حضرت ایوب علیہ السلام سرکار دی اولاد زیادہ ہے آپ نے فرمایا اولاد انہ دی بھی ہے سی کون حضرت ایوب علیہ السلام جنہ دے بارے اللہ وعدہ اولا شریک مولا سونے دے پیارے پیغمبر انہ دی شان بھی رب تو قربانی بھی اللہ اللہ ذکر کر رہے سن دسترخوان دے بیٹھے کھانا کھا رہے سن آپ اپنی اولاد دے نال شیطان ابلیس رب نو آندا ہے مولا اے تیرا بندہ ایوب جڑے تینوں تاں مندئی نو اولاد جو چوکھی دیتی اینو مال چوکھا دیتی تاں تینوں مندہ ہے رب فرمایا نہیں ابلیس آئے میرا بندہ ہے تاں مینوں مندہ ہے ابلیس آندا نہیں اگر ایویں گل تے ہونے دے سارے پتر مار دے پتہ لگے جی تینوں مندہ ہے کہ نہیں اللہ پاک وحدہ لا شریک مولا نے اور حضرت ایوب علیہ السلام دے بیٹے دسترخوان دے بیٹھے کھانا کھا رہے سن چھت ڈگی سارے بچے تھلے آن کے شہید ہو گئے تو بچے شہید ہوئے نے تے آپ نے پڑھ دے نے الحمدللہ مولا شکر تیرا مال سی تو ہی دیتا ہے تو ہی لے گیا ہے جدو مال تیرا ہے اے اولاد دین والا تو ہے تے لے بھی تو گیا ہے مولا الحمدللہ رب فرمایا ہون دس ابلیسا بے ایمانا تو تے آندہ سے اولاد دی وجہ تو اللہ تینوں من دے اولاد دی وجہ تو ایوب علیہ السلام تینوں من دے تے میں اولاد لے لیے ہون دس ایویں انہاں دا مال بھی اللہ لے لے مال دی وجہ تو نہیں اللہ سونے دے پیارے پیغمبر دسیا وی اساں دے اپنے رب نو نہ مال دی وجہ تو مننے نہ اولاد دی وجہ تو مننے اس واسطے مننے کہ تو ساڈا پالن والا ہے ساڈا عبادت لے کے اساں تینوں رب منے الہ منے خدا منے تو ہی ساڈا خدا ہے مسلمان ویرا کدی مال تے اولاد دا فخر نہ کر لینا اج مال میرے کول کل تیرے کول پرسو اگلے کول کدی دے حسد وچ نہ ماریا جاویں کدی اولاد دے فخر
सफर विच ना मारिया जावी। औलाद भी रब लै लैंदे, माल भी रब लै लैंदे। ये निज़ाम मेरे सोने परवरदिगार दे ने। ओ चाहे तेरा तो राहत हर शै लै ले, ओ रब सोना चाहे तेरा तो राहत गरीब नूं अता कर देवी। ये माड़े ते तगड़े मेरे रब सोने ने रखे ने ताकि पता चले तगड़ियां दा ये कौन है, गरीबां दे हथ रखण वाला कौन है, गरीबां नूं देण वाला कौन है, जिहड़ा गरीबां दा सहारा बनदा है। दो नौजवान मियां बीवी सन, अल्लाह वादा उला शरीक मौला ने फरिश्ता भेजिया वी जाओ ना इन्हां कोलों पुछो कि तुहाडी जिंदगी दे दो हिस्से ने, एक जवानी दा एक बुढ़ेपे दा। इन्हां दोवां हिस्सिਆਂ ਵਿੱਚੋਂ एक तुहाडा माल मैं तवंगरी वाला कर देना है, एक तुहाडा फकरो फाके वाला होना है, एक दौलत जाहो जलाल वाला होएगा। अगर तुसी चाहते जी जवानी दी जिंदगी दे अंदर माल लेना चाहते जी तुहानू जवानी च दे देने हैं, जे बुढ़ापे विच लेना जे तुहानू बुढ़ापे विच दे देने हैं। तुहाडी जिंदगी दा एक हिस्सा फकरो फाका एक माल वाफर दिता जाएगा। दो हिस्से ने ते खावंद कहंदा बीवी नू अल्लाह दी बदी आपां हुणे लै लवी। अनाना खावंद कहण लगा जवानी दे अंदर फकरो फाका कट लेने आ, अगले जहान जिहड़ी अगली जिंदगी आवेगी वडेरे जदों हो जाएंगे उदों रब कोलों माल लै लांगे, आराम नाल बैठ के खांदे रहांगे। रब सोने दी बारगाह च अर्ज करने आ सानू पिछली उम्र माल दे दे, पिछली उम्र साडी जिहड़ी ओ फाके च ना गुजरे क्योंकि उदों मशक्कत नहीं होनी, जवानी च मशक्कत हो जाएगी। औरत कहती ना ना माल होने लेने, रब सोने दी बारगाह च हुणे लै लेने जवानी दे अंदर ही। कहते हुण ते आपां ताकत रखने सेहत भी है वे उम्र भी है वे जवान रोजे रख लांगे फाका कट लांगे, आखिरी वेले लेने माल फाके कट्टे नहीं जाने अगले जहान दे अंदर अगली उम्र दे अंदर आपां परेशान ना होवांगे बह के खांदे रहांगे। बीबी सियाणी सी आखिरी नहीं नहीं अल्लाह सोने दी बारगाह च अर्ज करो भी हुणे सानू माल दे दिता जाए। रब सोने ने हुणे माल उन्होंने जवानी दे अंदर दे छड़िए। हुण औरत ने आख्या जा खुदा दे बंदिया जिहड़ा साडे कोल माल है इन्हें मुकते जाने, आजा आपां दी रात खैरात करिए। जा जा जाके महल्ले दे अंदर ऐलान करे, जाके अपने पिंड दे अंदर ऐलान करे, जिहड़ा गरीब जिहड़ा मिसकीन यतीम जिन्हां दे घर रोटी पकदी नहीं आ जाओ साडे बूहे तो रोटी खा लो। बीबी ने पकाना शुरू कर दिता है, लंगर खवाना शुरू कर दिता है। वंडदियां हुण जिन्ना वंडी जा रहे ने उन्हां रब होर दे दिंदे, जिन्ना वंडदे ने रब होर दित्ती जांदा है। मेरे प्यारे परवरदिगार अल्लाह जल्ल शानहू ने फरिश्ता भेजिया वी जा फरिश्ता इन्हां दी तकदीर बदल गई है। पहले इन्हां दे मेरे इरादा ये सी कि इन्हां एक जिंदगी दे अंदर या जवानी दी या बुढ़ेपे विच माल देंगा, मर्जी इन्हां दी चलनी है जवानी च माल लै लैण या बुढ़ेपे विच लै लैण। इन्हां ने जवानी च माल नूं पसंद कीते पर इन्हां ने अमल एडा चंगा कीते। मैं जो दिता सी मेरी रात दे मिसकीनां नूं खवाना शुरू कर दिता है, मैं जो दिता सी गरीबां नूं वंडना शुरू कर दिता है। जा फरिश्ते इन्हां नूं आख दे पहले तुहाडी जिंदगी दा एक हिस्सा माल वाला होना सी, हुण जिंदगी दे दोवें हिस्से माल वाले होणगे। असा फकरो फाके च नहीं रहन देना, तुहानू फकरो फाके च नहीं रहन देना। ओए दोस्ता यारी रब नाल होए, ये नहीं हो सकदा
जेड़ा रब जग दा मालिक है, इस जहान दा मालिक है, अगले जहान दा मालिक है, जदों तेरा भी मालिक रब है, मेरा मालिक रब है, सानू किवें भुखिया रहन देवेगा। अज आपां रोटी पिछे परेशान, दीन पिछे परेशान नहीं, अपनी कबर पिछे परेशान नहीं, अगले जहान पिछे परेशान नहीं। ओ सोने वीरा रोटी दे बगैर मंगिया लभ जानी। ए मां दे पेट च जदों आपां चौथे महीने च है सां उदों ही लिखी गई सी, इन्हें दोबारा आना नहीं। जो लिखी गई आ ना कोई उन्होंने मिटा सकता है, ना मिटाण वाला कोई आवेगा। जेड़ी रब ने देनी उन्होंने को रोकदा नहीं, को ढक सकदा नहीं। क्यों आप परेशान रोटी की वजह तो है, जन्नत की वजह तो परेशान हो के मौला किवें जन्नत मिलनी, अगला जहान मेरा किवें औखा गुजरना है, किवें गुजरेगी। कबर वाली जिंदगी पता नहीं कितनी रह गई, बाकी जिंदगी कितनी है, 20 साल 30 साल पता नहीं क़यामत कदों आनी है। कबर वाले जहान विच जाना है, ओ वेला जरा सोची जदों बरादरी वाले ने आन के गुसल देने शुरू कर देने, जदों यारा ने आन के साबन मल मल के बेरियां दे पत्ते पा के नहाना शुरू करने, ओ वेला कदी याद कर ले। अज सानू अपनी अगलियां खबरां लग जान, आने वाले वक्त दे अंदर की हालात होने ने। ओ सैयद वारिस शगल की तेरे ज़ौक़ होवे ते सुना अगले जहान की खबर। अल्लाह अकबर। मेरे सोने परवरदिगार ने फरमाया, ईमान वाले हो तुसी अपने आप को बचा के रखे जे, अपने घर वालियां नु बचा के रखे जे। मौला सोने किते दूर मैं जहन्नम दिया मैं इंसानों नु पत्थरां नु बालन बना दिया, पत्थर सड़ जाणगे। जहन्नम दिया की तरह काल है। जदों सानू ये खबर पहुंचनी है ना, ऐलान हो गया, रात ऐलान सुननी कौन फलाना मौलवी फौत हो गया, लिया भी जाओ बेरी के पत्ते लाओ, लिया की करो, पानी गर्म करो भी, छेती करो भी, 4-5 मुंडे कबर से टुर जाओ। जदों कबर की गल करिए ना तो बंदे समझते, मौलवी दूसरे समझते कल लाया भी इन्हों ते गल ही कोई आती है, डरा ही रखते हैं। जो बंदा डर जाएगा उन्होंने होर की चाहिए, डरेगा तो कुछ चंगे काम करेगा ना। ये आदा वे तेन कुछ भी नहीं होना कि आदा तो 80 बार दुरूद शरीफ पढ़ गया जन्नत, 80 बार तो दुरूद शरीफ पढ़ 80 साल के गुनाह माफ। कितनी उम्र हो गई? 38 साल 42 साल तक एडवांस माफ। मौजा करो, जाओ जी जाओ। मस्जिद के अंदर इश्तिहार लाया, 80 मरतबा दुरूद शरीफ पढ़ने से 80 साल के गुनाह माफ। जुमे वाले दिन खुदा दे बंदे भी माफ किने करने ने गुनाह। मैं एक बंदे ने आख्या भी गुनाह किने माफ करना है? रब ने। तो मैं कहा जो रब नूं रब ही ना मन्ने, हाय रब नूं तो सारे रब मनदे ने। मैं आख्या ये दस, एक तो दूजे बंदे का ख्याल है कि बच्चे चौके हो गए तो कितों खाण क्या हुए। एक तो दूसरे बंदे का ख्याल नहीं कि बच्चे चौके हो गए तो कितों खाण के। अल्लाह दे बंदया इन्हां दा निज़ाम वेख, घर ते दर अगे छोटा जिहा निज़ाम, ये की इन्हां दा बनेगा, ये किवें खाणगे चौके बच्चे। ते जिहड़ा बंदा ये अकीदा रखे भी बच्चे चौके हो गए तो कितों खाणगे, रब नूं रब मनण दे, रब नूं रब नहीं मन्नू ते गुनाह माफ करने न रब ने। आंदा है सुभान अल्लाह, क्या तेरा बोटा जन्नत है। मैं लाना किन्ने है? रब ने। तो मैं रब नूं रब मन्नांगे तो लाएगा ना, ते रब नूं तो रब मन्नू कोई नहीं। असीं आने भी बाल चौके हो गए तो कितों खाणगे जी, इन्हां दा कौन वाली वारस बनेगा? मैं कहा जिन्हां दे जमदे मर जांदे ने उन्हां दा भी तो वाली वारस रब है। तेनू ये फिक्र पै गई, कदी ये भी फिक्र की भी यार मेरा पुत्र जन्नत वाले पासे ना गया तो ना की बनेगा? किसे दे बच्चे नूं अखां दे सामने बच्चे नूं आगे सटिया जावे नूं गवारा होएगा? होते टपेगा, हाल होए मां मां करेगा, सारे पिंड नूं दसेगा। ते जदों मुंडे नूं पा दिता
ایسا سکول جو جائے گا بینک چ لگ تے سٹن دے اپنے ہاتھی بینک چ سوڑ نہیں ہوتا پریشان ہو گیا یعنی کیسے اگر منڈے نو پا دینا سکول چلو چھوڑ سکول جو نکلے بن گیا جج اتو مار مار کے ٹوکے لیا ایڈے ایڈے پیسے اپنے ہاتھی نہیں پایا انہوں ادھر ٹوریا تے ایسا ہے ماں پیو نے اون جاندہ بھی انہوں آگے سڑ گئے تے ماں پیو کوکا مار رہے حال ہوئے میرا بچہ سڑ گیا حال ہوئے میں سڑ جاؤں گا میں بچوں نے سڑن دیا گا تو یار اے ظاہری آگے او اگلے جہان والی آگے ذرا لکی ہوئی ہے تیروں نظر نہیں ہوتی وغیرہ سڑنا ہی سڑنا ہے اگر سود کھانا ہے تو سڑنا ہے حرام کھانا ہے تو سڑنا ہے جڑا جسم حرام مال نال پلے گا جنم سڑے گا تے ایتھے آگے تو بڑے تے آنے ہو توبہ کر میں کہ میں جاننے گا بچے تو میں کہ یہ بچے رو آگے تو سڑن نہیں دے گا تے تیار کر کے دے تھانے دار ڈی پی او ڈی سی او جج وکیل سارا محکمہ تیار کر رہے ایک ہی چکر ہے راتی میں جمال پر تقریر سے بات گل کی تھی میں کہ یار بڑے افسوس دی گل ہے کہ آپ سارے نا کافر نو مننے ایکو پانڈے چ روٹی کھان لگ پے آندا جی مولوی صاحب کمال والی گل ہے کیویں میں آکھیا بھی اسی مسجد ساڈی وکھری ہے دیوبندیاں دی وکھری وہابیاں دی مسجداں وکھری ہیں ساڈی کیوں پا تے سکول یا تے جو وہابیاں دا سکول وکھرا شیعیاں دا سکول وکھرا دیوبندیاں دا سکول وکھرا اے دیوبندیاں دا سکول ہے وہابیاں دا سکول ہے سنیاں دا سکول ہے اے بریلویاں دا سکول ہے کامل فرق دے اور مسجد جدو وکھری ہے ساڈی تے سکول کیوں نہیں وکھرا بھئی مسجد وچ مدرسہ ساڈا وکھرا ہے بھی اے کناں دا مدرسہ ہے سنیاں دا اے کناں دا ہے چشتیاں دا کون اے کناں دا ہے فلانا بھی مدرسہ وکھرا ہے تے افسوس ہے بھی جتھے قرآن پڑھنا ہے وہ وکھرا ہے بھی قرآن پڑھے ساڈا ذہن بدل سکتا ہے وہابیاں دے مدرسے منڈا پایا تے تو آندا نہیں انہیں ذہن بدل جانا ہے بے شک نہیں میں گل غلط کر رہا بھی وہابیاں دے مدرسے منڈا پایا تے یار منڈے دا ذہن بدل جانا او کی انہیں یار میں نو ختم نہیں پڑھن دے انہیں تے آکھنا دربار دے نہ جائیں انہیں آکھنا تے باہوئی کافر گئے کون تو مشرک ہو گئے وہابیاں دے مدرسے منڈا پان تے دل نہیں کر رہا تے جتھے وہابی ماسٹر ہے اوتھے منڈا پائے گا یار نہ مولویاں والی گل سمجھ نہیں دی آئی قسم خدا دی تاں کر کے تے بلیو اوہ جڑا کو مولوی اٹھدا کوئی ادھر کوئی کھوتے والا ہی کوئی ٹھکے والا ہی جڑا اٹھدا او کی کردا او دا میں چشتی نال مناظرہ کروں میں کہ والا دی کول کلی چتی نال جپے جنوں مشہور نہیں نا جنوں کو جاندا نہیں او چشتی صاحب دا نام لے کے نیٹ تے چڑھا دیندا کل اوندا لار بھی میری مشہوری ہو جاوی لو کسے مولوی آکھا بھی کتا حلال ہے ایک مولوی سی تو انہوں کوئی جاندا نہیں سی کوئی بھی انہیں اشتہار چھپا دیتے گلیاں چ بازاراں چ پنڈاں چ لا تے کتا حلال ہے کتا ادھر لا اس ویلے بندے جڑا اٹھیا کتا حلال تھلے انہیں اپنا ڈریس دے دیتا فلانا مولوی فلانے پنڈ دا مار گیا بھی ہے کتا حلال کیتی بیٹھا مولوی کوئی گل کرن والی کر جڑا بندہ اٹھے بھج انہیں آخیا آؤ بھی وہ پوچھ لینے کیویں حلال وہ مولوی صاحب اندر باہر ویکھیا تے مجمع لگا پیا بندے جڑ کے جڑی جان دنیا چنگی کٹھی ہو گئی انہیں آخیا پوچھو بھی مولوی کیویں حلال کیتے ہے بھی مولوی کتا حلال اپنا ڈریس ہوگا تو ساڈے پنڈ دا امام ہے وہ پنڈ والے انہیں آخیا ساڈا مولوی ہوندا کتا حلال انہیں کہا پوچھو جی جدو سارے وڈے مولوی جمع ہو گئے انہیں کہا مولوی صاحب نو کڈو انہیں کہا مولوی صاحب تیار ہو رہے ہیں ذرا تسی اپنی تیاریاں کر لو تے مناظرے ہون گے کتا حلال مناظرے ہون گے پوچھنا مولوی صاحب تیار تو ہو کے باہر آئے باہر آن کے انہیں کہا ہاں بھی میری گل کر تو کیویں کتا حلال کیتا وہ آندا ہے
سارے بندے میری ایک گل سن لو کی بہت ساری تحقیق کرنے کے بعد پتا چلا ہے کہ کتا حلال ہے کتا حرام ہے بہت ساری تحقیق کرنے کے بعد پتا چلا ہے کہ کتا حرام ہے بڑا بدتمیز ہے بھی ایک ہی گل وہ سارے بندے نے منہ جو نہ کبھی ہون کی گل کری وہ حرام نہیں کھلوتا نہ کیا ہویا کی نہ کبھی جیڑے ہن پنڈ جاؤ نا کہ مولوی صاحب مینوں پہلے تحقیق نہیں سی ہن میں اندر بیٹھے تحقیق کرتا رہا مینوں پتہ لگ گیا بھی کتا واقعی حرام ہے ہن جڑے اس پنڈ وچ گل ہوے ناجنے ٹھٹے مامنے پہ کتے انہاں کا کیڑا مولوی او جن کتا لال کیتا او مولوی او جڑا انہوں نہیں سی جاندا او بھی جان گیا انہیں آکھیا لے بھئی مشہوری تے اپنی ہو گئی ایویں سرکار جنوں حالی لفظ سیدھے پڑھنے نہیں ہوندے آندا میں کہ ہاں دا میں چشتی نو چالن کر دیتا ہے میں آکھیا ہاں گل بہت مشہوری کرے تیری ہونی سی کہ نہیں نال آندا نال تو میری چھتی نو کہ مشہوری ہو جائے گی ساڈے درویش جو چک دے میں تے آپ اس میں رکھ دے پرا بے ایماناں تے کلمے میں دی ہوئے کٹ کے پرا مارو تو ہن کی کرنا اگلے نو سنان گے وے کی کہہ رہے وے کی کہہ رہے انہیں کی کہہ رہے اللہ دا بندہ جتے سارا جگ دے پوری دنیا دا کوئی بندہ سامنے نہیں آ سکتا ہے نکیاں ٹوکریاں موکیاں کی سامنے آ سکتی ہیں سارا جہان الحمدللہ سارا جگ جانتا ہے آئی یار اسی منڈی فیض آباد بیٹھے ہیں اتنے کو لائے ہو اپنا کو مولوی ہے اگر کسی نو مل جائے پریشانی ہوئے کہ یار باہر جو آدھے کہ ہے جدید نو صحیح آدھے نے یہ چشتی ہے جدید نو صحیح آدھے نے اگر کسی نو کوئی تکلیف ہوئے یار سامنے اسی منڈی فیض آباد رہنے کوئی پریشانی کوئی دور بھی کو نہیں گا جدو دل کرے کسی دا آ جائے جدو کسی مولوی نو پریشانی ہوئے ادو ہی آ جائے آپ نہ ہوئے 8,000 10 آ جائیں 20 آ جائیں 40 آ جائیں روٹی بھی کھواواں گے پانی چاہ پانی بھی پیاواں گے نال خدمت بھی کریں گے ہاں پوری چاہ سلام کریں گے دنیا پریشانی نہیں لینے پر کی کریے یار مر گئے صرف انہوں نے وہ مشہوری اپنی کرنی ہوتی ہو میں چشتی نے چیلنج کر دیتا یار او میں فضلیا میں وہ تیرے پیو نہیں کر سکے تیرے پیو جڑے نے بول نہیں سکے لفظ نہیں بول سکے تو نہ لے لگا میں چشتی تو چیلنج کر سکتا ہے او دے نا کتی ادھر وہ جو ہے نا وہ ادھر مالک سی مالک وہ بیٹھا ہوئے آن کے نا بیکھے ہونے کے کون ہے مہمان آئے کسی نے کہا تو کتی چوپ رہی تو بیچے جڑے سے نا گلورے ہو کر ٹاؤں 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 کیا بھی مار گیا انہوں نے کہا بڑے دی عادت ہون ٹوٹو کرنا بالظالم آجی تے بڑے بڑے مولوی این جکھاں ڈھلے کر گئے نے بھی نہیں بھی چشتی دا جوڑ کوئی نہیں نکہ جے گلورا اٹھ کے آگیا میں چیلنج کر دیتا ہے او پھر سمجھ لو اپنی مشہوری چاہتا ہے بولنا خیر ہو گئے الحمدللہ نعرہ رسالت نعرہ نعرہ حیدری او مسلمان بھائیو بات یاد رکھ لینا ہمیشہ حق اور باطل دو طرح دے جتھے حق ہوئے گا تے باطل ضرور ہو حق اور باطل ہر تھا دے رہنے دنیا تے طبقے دو تین رہنے ہر وقت مومن کافر اور منافق مومن جڑا ہوتا ہے انہوں بھی اندر بار ایک ہوتا ہے کافر دا بھی اندر بار ایک ہوتا ہے منافق دا اندر بار ایک نہیں ہوتا ہے منافق دے اندر تو اندر بار ایک نہیں ہوتا مومن تا کر کے منافق دی صدا قرآن پاک رکھی گئی ہے کافر نالوں میں تھلے یہ انہوں کافر نالوں میں سخت صدا ملنی ہے منافق جٹ بندے کے قرآن پڑھو تو اندر مان لینا جٹ بندے نو قرآن سناؤ تو آندہ جی بسم اللہ میں مانو گیا تو مولوی نے سناؤ آندہ اللہ ایس دورے سے چل رہا قرآن ہے چشتی سنایا ہونے تھے ہون کتے قرآن تو اللہ دیا بندہ یہ تھے انہیں دی گل میرے سال فرماندہ نے بھی ہون تھوڑے دن گزرے نا تھوڑے دن جنہوں پوچھو نا اللہ ادھر آئینی دنیا ہے اینے مولوی علوہ کلہ چشتی اینے مولوی ایک اللہ والا صحیح سارے مولوی غلط رہے وہ آپ نے سادہ نے اگلا دن مثال دیتی ہے کہ حکومت دے پرتی ہونا سی فوج فوج دے پرتی نہیں ہوئے بندے
ایک خطیب بھرتی ہونا سی فوج 480 درخواست ہوئی نے تے ایک فوجی بھرتی ہونا سی خطیب ایک خطیب بھرتی ہونا سی 480 درخواست دیتی نے 480 مولوی جن میں دیوبندی بریلوی سارے مکتب فقہ تے شیعہ سارے بچے کنے بندے 480 بندے وہ ایک انہوں میں بندہ ایسا سی جڑا استادہ نے کوئی گلاں سندا سی تے جاندا سی انہاں آکھیا کہ سرکار میڈیکل کراؤ ٹیسٹ کراؤ وہ کی انہاں آکھیا بھی چلو سارے مولویوں نے کہا تے دورہ حدیث کیتے سارے عالم فاضل مولوی مکمل تیار ہو وہ اپنے پنڈاں دا ہوندا سی تے پنڈ والے انہوں آکھن لا کلا چشتی سچا کلا چشتی صحیح ہے بھلا سارے مولوی غلط انہیں دا جواب ادھر بابا انہیں دیتا انہیں آکھا بھی گل لیا بھائی وہ ایک انہوں آکھا بھی چلو سارے مولوی اپنے اپنے قمیضہ اتار دو باہر بیٹھے 480 مولوی باہر بیٹھا مولوی پگاں والے جی خطیب لگن گیا نے فوج بھرتی ہو انہوں نے کہا چلو انہوں نے کہا 20 بندے اندر آ جاؤ 20 مولوی تے اپنے اپنی شلوارہ میں لائی میڈیکل توڑا ہونا ہے نا کسی نے بواسیر نہ ہوئے وہ جڑا پہلا سی نا جنہوں شک سی اگے بھی انج میڈیکل کردے نے انہیں اپنی قمیض موڑے تے رکھی تے ٹور پیا انہیں کہا حضرت صاحب کدھر جو رکھا میں نہیں کراؤں انہیں کہا بھی سرکار اندر چیک اپ ہونا ہے تو انہیں کہا میں لگنا ہی نہیں چشتی صحیح آندا میں نہیں لگنا کہ انہیں کہا بھی سرکار اور نہ نہیں ہوں وہ کلا باہر نکل گیا باقی 479 جڑے سن 479 انہاں سارے قمیض پہلے لائی سی شلوارہ لوا کے انہاں بیٹریاں مروا لیاں ایک نے نہیں مروائی بیٹری وہ باہر آ گئے اور ایک پاسے 479 نے ایک پاسے ایک کے بولتے صحیح نہ خیر ہوئے اور صحیح کیڑا ہوئے تے وہ پینڈ جا کے آدھا بھی دسو جی حضرت صاحب صحیح کیڑا ہے انہوں نے کہا بھی وہ ایک ہی صحیح ہویا جنہیں چنگا رہ گیا جنہیں اپنے کپڑے اتار کے نہیں بیٹری مروائی انہوں نے کہا تھا پھر ادھر ایک صحیح ہے ادھر 479 مولوی غلط ہوتے پہنے وہ 479 مولوی اندر ایک پروسیزر اچھو گزرنا پہندا ہے ایہو جو محمد جو بھرتی ہونے واسطے پھر ایک پروسیزر نے ایتھو جناب گزرنا پہندا پھر ایہو جیاں پھر سختیاں تکلیفاں دے میڈیکل تے کرانا پہندا وہ ایک نے نہیں کرایا انہیں اپنی عزت نہیں وہائی 479 وہائی بیٹھے انہوں نے کہا دسو جمعے تے آندا دسو یہ گل کرو صحیح کہڑا انہوں نے کہا ایک تے انہوں نے کہا میرے سارے پارے پاکستان کے سارے مولوی ایک پاسے چشتی ہے تے ادھر کلا صحیح ہو سکتا ہے ادھر کلا چشتی صحیح نہیں ہو سکتا ادھر کلا وعدہ ادھر اینے نہیں اینے تے وہائی بیٹھے اینے تے اپنی عزت لوائی بیٹھے نے مسلمان بھائی ہمیشہ یاد رکھنا اسمبلی دے وچ اگر مثال دے رہے ہیں سیٹیں گیا نے 500 بندے وچوں 499 بندے آکھن بھی منڈے نال نکاح ہونا چاہیے تے ایک بندہ آکھے بھی نہیں ہونا چاہیے ان تساں دسنا ہے ادھر چوکھے نے ادھر ایک کے حق کیڑے پاسے تے سواد اعظم کنے بننا ہے سواد اعظم ایک نے بننا ہے ایہی تو رولا جڑا مولوی تو سمجھ نہیں ہوتا میں سادہ لفظ اور سمجھاتا ہے آپ ایتھے بندے بیٹھے ہیں کچھ 400 ایک بندہ آندا بھی مسلمان دی عورت نو پردہ کرنا چاہیے تے 399 اندر نہیں کرنا چاہیے اور ادھر ایک بندے چوکے ادھر بندہ ایک بات سمجھے وہ ایک بندہ ہے لیکن ان دے نال حق ہے قرآن ان دے نال رب ان دے نال رسول ان دے نال سارے ولی کلا جڑا دا عورت نو پردہ کرنا اور سواد اعظم کنے بننا ہے کلے نے
यही मौलवियों को समझ नहीं आई, वो आते ना जिधर चौखे मौलवी हूँ स्वाद आदम है वो होना है, जमात के साथ हो जाओ, जमात के साथ ना हो जाओ, हक के साथ हो जाओ। जेड़े पासे कुरान शरीयत होनी है उधर हक होना है, भावें बंदा कल्ला होवे, भावें बंदे पांच होण, हक उधर होना है। की मतलब 1000 बंदा आखे भी सूद खाना चाहिए, 5 बंदे आखन नहीं खाना चाहिए, ਹੁਣ ਉਹ ਤੇ ਕੁਰਾਨ ਦੇ ਖਿਲਾਫ ਚੱਲ ਰਹੇ ਨੇ। ਜਿਹੜਾ ਕੁਰਾਨ ਵਾਲੇ ਪਾਸੇ ਹੋਵੇਗਾ 5 ਬੰਦੇ ਨੇ ਉਹੀ ਸਵਾਦ ਆਜ਼ਮ ਨੇ, ਸਵਾਦ ਆਜ਼ਮ ਸ਼ਰੀਅਤ ਦੇ ਮੁਸਤਫਾ ਜਿਹਦੇ ਕੋਲ ਹੋਵੇ ਉਹਨੂੰ ਆਖਿਆ ਜਾਂਦਾ ਹੈ। ਇਹ ਆਂਦੇ ਨੇ ਵੀ ਲੋ ਜੀ ਅਸਾਂ ਚੋਖੇ ਮੌਲਵੀ ਨੇ ਸਵਾਦ ਆਜ਼ਮ ਇਹ ਹੋ ਗਿਆ। ਸਾਥ ਹਕੀਕਤ ਦੀ ਤੂੰ ਬੇਖਬਰ ਨਹੀਂ ਸੁਣਿਆ ਮੇਰੇ ਭਾਈ, ਹਮੇਸ਼ਾ ਜਿੱਧਰ ਹੱਕ ਹੋਵੇ ਤੇ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਸਾ ਦਾਵਾ ਕੀਤਾ ਕਿ ਚਿਸ਼ਤੀਆਂ ਕੋਲ ਅੱਲਾ ਦੀ ਮਿਹਰ ਨਾਲ ਸੱਚਾ ਪੂਰਾ ਦੀਨ ਇਸਲਾਮ ਹੈ, ਦੂਜਿਆਂ ਕੋਲੋਂ ਅਧੂਰਾ ਹੈ, ਸਾਡੇ ਕੋਲ ਪੂਰਾ ਹੈ। पाकिस्तान के मौलवी जाके फिर उन्होंने थोड़ा थोड़ा इस्लाम है। पाकिस्तान वाले मौलवी मसीते आते ने भाभी बड़े बेईमान ने, तो सवेरे अपनी कुड़ी भाभी को घली बैठा स्कूले। शेखुपुरा का मन्या परवन्या मुफ्ती है, मुफ्ती मैं ना नहीं दसदा, चल पर्दा रख जाना, मन्या मुरादरे कर दे। उन्हें इतने 4 रसाले तकरीर की थी। मैं एक बंदे को सवाल दिता, मैं कैसे मौलवी ने सवाल करी, मरज़इयां के खिलाफ बड़ा बोलना उत्थे पिंड आंबा खा लिया, उत्थे मरज़ई रही। मैं कह सवाल कर, मैं कि मैं कहनू आखी भी हज़रत साहब मरज़ई कौन उधर, उन्हें कहा काफर। उन्हें कहते जेड़ा मरज़इयां दे बालां नूं पढ़ावे वो भी काफर। तो उन्होंने कहा सरकार थोड़ी बूढ़ी पढ़ा दी, बोलो तो सही उन्होंने पता नहीं थी, मैंने बुलावा कि उन्होंने कहा हज़रत साहब मरज़ई कौन है, उन्होंने कहा काफर। उन्होंने कहा सरकार तो जेड़ा काफर के बालों को पढ़ावे उन्होंने कहा वो भी काफर। उन्होंने कहा सरकार थोड़ी बूढ़ी पढ़ा दी। वो कहता कितने कितने मेरी बूढ़ी पढ़ा, स्कूल स्कूले थोड़ी बूढ़ी पढ़ा दी, मरज़इयां दे बाल जाके पढ़ते। अब बोलो तो सही, खैर होवे सुनो, ऐस गल दी ना समझ आई। बाहर मेरा नारा मारना, बाहर नारा वजन दिया, मैं कहना भरादा इत्थे मरज़ई स्कूले तेरे कट्ठे ने, मसीत तेरी वखरी, स्कूल तेरा कट्ठा, मसीत तेरी वखरी, टाई तेरी कट्ठी, मसीत तेरी वखरी, पेंट तेरी कट्ठी, मसीत तेरी वखरी, एक घर सारा निजाम तेरा कट्ठा है, कोई समझ नहीं होती तू केड़ा मुसला है, वो किधर जाना है यार। फिर मसीत भी एक होवे, तेरा स्कूल एक, तेरा थाना एक, तेरी कचहरी एक, तेरी जेल है, आगे सुनिया दी जेल है, भाभिया दी जेल है, वखरी वखरी होनी चाहिए। ऐसे थाने की सिर्फ सुनी आवे, मतलब कि अंग्रेज नु मनने ते सारे एक ने, मुल्ला पीर चौधरी वजीर अमीर सब एक ने, नबी नु मनने ते वखरे वखरे, रसूल नु मनन लग्या मसीत वखरी, नाशका दी हुंदी है मसीत वखरी, रसूल नु मनन लग्या सारे वखरे, ते नबी नु मनन लग्या वखरे, रब नु मनन लग्या वखरे, गौस पाक नु असा नहीं मनदे आंदा यार अज 11वीं शरीफ दी गौस पाक दी 11वीं दी गल आवे आंदा ओए ओए खीर आई, उंज भी खीर असी कर दी ना, लेकिन आंदा तौबा तौबा खीर ही मैं नहीं खाना। ओए होया कि आंदा गौस पाक दी, मैं कह शुक्र है अल्लाह सोने, शुक्र है तेरे नसीब च नहीं, अल्लाह की मेहरबानी नाल चंगियां शैयां चंगे लोग ही खाते रहे। बोलना खैर होवे बेलिया, तेरे वास्ते सरकार कहां को ठीक ने जेड़े सवाल कीते ने गौस पाक दी 11वीं दी खीर सुनिया ते नसीब च अल्लाह ताला ने आंदा जी हराम है। मैं कह कि गौस पाक दी 11वीं दा बिल्कुल हराम। मैं कह सरकार गौस पाक दी 11वीं हराम होंदा, हां ते मैं कह सरकार तुहाडी धी जेड़ी मोटरवे ते लगी है रात चलान कटदी है पठान दा, ते उथों पैसे लैके आउंदी, ओ हलाल है। भाभी नूं भाभियां दी कुड़ियां लगियां नहीं चलान नहीं कटदियां, ओ हलाल है। गौस पाक दी खीर है हराम। ओ के जालमा को कंडा एक राखी यार, दुआ करो इंशाअल्लाह सानू एक कंडा लभ जावे। मर गई ये दुनिया कसम खुदा दी, ऐसे ऐसे दीन दी सोच नहीं आ सकती, ये सिवाय फकीर ख्वाजा मोहम्मद शफी दे सोच पैदा ही नहीं हो सकती। चले आए सोचा ही नहीं है, सोचन कि तू सोचा जिथे मुक जांदियां ने उतों फजले अमन दी सोच शुरू होंदी जिथे इन्हां मौलवियां दी खत्म हो जाती। ए बेईमान आंदे ने असां मुनाजरा करन टुरे ना, तू मुनाजरा
دھکے کرنا تینوں حالی اینا نہیں پتا بھی تو سکول کوئی لب کم از کم سنیاں دا جتے سارے لبتا ہے کہ یا رسول اللہ علیہ ہون یعنی کہ سارے یا رسول اللہ منن والے ہون انہاں دا سکول ہوئے اوتھے تو اپنا منڈا پڑھا کیوں پا مہنا کہ اسی ایک یا رسول اللہ منن والے او نہیں منتے ساڈا سکول وکھرا ہونا چاہیے ویکھے جب بتا یہودی کاری نہ دینا ہے یہودی سوڑ بھی لیندے وہ فرق آتا تو یار ہو سکتا ہوں ایویں کریے اے بریلوی ویسے وہ چس بڑی پڑنی ایویں کرتے ہیں کہ اے بریلوی دا سکول اے بریلونا دا سکول اے جناب بھابیاں دا اے تھے جی شیعہ دا میں کہ مدرسہ وکھرا سکول کے میں کٹھا ہے آدھا جی میں جڑا یار بھی کھاندا ہے نا میں کدی ادھر ہاتھ نہیں ملایا میں کہ اچھا آدھا ہاں تے میں کہ تو ہوئے پولیس آدھا تے میں کہ یار بھی کھانا والا ہوئے ایسا تے ہون تے ہاتھ چھاڑ کے ہون تے تو انہوں سلور مارنا پر ایک گلہ سمجھ نہیں ہوندیاں سوائے فقیرہ دے بلیا اور جنہ لوگاں نو علی دنیا سمجھ نہیں انہوں دین کتے سمجھ آنے دعا کر مسلمان ویرا صدی آنیا بے بسم اللہ اسم اللہ دا اے بھی کہنا پارا ہو برنال شفاعت سرور عالم چھٹ سی عالم سارا ہو حدوں میں حدی درود نبی دے جس دا اینڈ پسارا ہو میں قربان ہونا تو میرا حضرت باہو وہ جنوں ملیا نبی سہارا ہو تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق بچارے یار مسلمان ویرا بات یاد رکھ لینا کتنے کو دن ایویں زندگی تیری میری گزرتی رہنی آخر سے ایک دن اخیر ہو جانی بکرے دی ماں کب تک خیر منائے گی ایک دن تینے چھری تھلے آ جانے اسے روح نے نکل جانے برے بندے دی روح جدو فرشتے کھچ دینے اسرائیل جدو کٹ گئے برے بندے دی روح ایویں ہوں گی جو پیری دے کنڈیا دے مل مل دا کپڑا پایا جاوے انہوں کھچیے تے لیرا لیرا ہو جاتا ہے ایویں برے بندے دی روح فرشتے کٹن گے تے نیک بندے دی روح ایویں جو مکھن کے ہوئے چوال کٹ لیا جاتا ہے او مسلمان کدی اسلام نو برا نہ آکھی کدی دین نو برا نہ آکھی اے آکھی یار میرے اندر ہزار آئے ابنے اسلام سچا مذہب ہے جو قرآن آندہ پردہ کرو بالکل حق سچ قرآن آندہ سود نہ کھایا جے حق سچ قرآن آندہ حرام نہ کھایا جے حق سچ ایک قرآن علی حکومت ایک جمہوری حکومت ایک زمین اسمان کا فرق اے ووٹاں علی حکومت میرے نبی دے مقابلے میں چاہیے جڑا کہ بھی ووٹاں علی حکومت اسلام علی و بے ایمان ایسے شیطان درا ہو رے میرے نبی درا ہو رے بات یاد رکھ لینا وہ مسلمان بھائیو جڑا اسلام نو صحیح سمجھے وہ بندہ دنیا دی جڑی نو کرتے روے وہ ساڈا بھائی ہے جڑا اسلام نو صحیح سمجھے وہ ساڈا ویر جڑا کہ
اسلام کے ایس دور چ نہیں چل سکتا کہ اساں گل کریے بھی سود نہیں کھانا کہ چشتیاں دے نہیں کھانا میں کہ چلیا گل چشتی دی نہیں تو اس لفظ چشتی پیچھے لکنا چاہنا ہے گل چشتی دی نہیں گل اللہ دے قرآن دی وہ چلیا بات یاد رکھ لینا جٹ بندہ اگلے دہاڑ ایک سادہ جٹ بندہ مینوں ملے پٹھے چوک دے خدا دی قسم اٹھا کے آخنا مینوں مل گیا میں کہ یار وی آدھا استاد جی ہوے کو کی ہو رہے میں کہ آدھا منڈا دا کڑی منڈا کسے دا کڑی کسے دی موٹر سائیکل دے بیٹھے نے الوداع ہو رہے سن ایک دوسرے دا منہ پہ چمدے سن جدا ہو گئے آدھا یہ بھی سکول پڑھنا ہے یہ بھی سکول پڑھنا ہے کرو ہے نہیں تے میں انہوں دیکھیا میں کہتا پھر اپنے بال کتے نے آدھا لعنت پاؤ دی گھر نے میں کہتا تو کون چشتی آدھا نہیں میں آدھا میں وہ جٹا دے واڑے اے جٹا دا واڑا میں کہ تو چشتیاں دا نہیں میں کہ کی گل ہے تو اپنی ہتھیاں سکولے نکلیاں آندا عزت برباد کرنی ہے تے کھل دئیے اوے چلیا انہاں سارے نوں پتہ ہے عزت برباد ہوندی ہے جان کے کھل دے نہیں جاؤ عزت برباد کریا انہاں نوں سارا پتہ ہے میں اکھاں نال ویکھ رہا ہاں اوے مسلماناں کبھی سوچی تے سی اگر اج میں کسی دی عزت نو ہاتھ لاواں گا تے میری نو بھی لگ جانے کدی سوچیا نہیں امام غزالی سرکار رضی اللہ تعالیٰ عنہ آنکھیں تے آپ نے ایک واقعہ لکھے ہے تبرین مسبوق دے اندر میں جناب جی پیش کروں اجازت ہوئے ذرا بولنا سبحان اللہ میلہ پورا ہو چلے میں فرق اختتام ہونے والے توجہ کری آپ فرما دے رہے امام غزالی رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے فرمایا آپ التبر المسبوق شریف اپنے وقت بھی گل کر رہے ہیں فرما دے رہے سنیا راضی ان دے کول بیبیاں کنگن پوان گئیاں نے بیبیاں نے چوڑیاں بنائیاں نے سنیارے نے توجہ کری سنیارے کول کنگن پوان بیبیاں لین گئیاں نے بیبیاں دی عادت ہوتی ہے کیوں نہ اپنا پاری در میرے ہاتھ جھا کے چیک کر دیو اس بندے نے کنگن پوایا توجہ ہن سنیارا امام غزالی دے دور دے سنیارے دا حال دس رہا وا او مسلمان آئے اس وقت دے ولی دا حال اپنے معلوم کر لئی سنیارے نے ہاتھ پکڑے بی بی دا کنگن پان لگیا دل وچ پیڑا خیال آیا انہیں عورت دی کلائی پکڑ لئی عورت دی کلائی پکڑی ارادہ غیر ہوئے بعد وچ فوراً خیال آ گیا اوے اللہ دے بندیا اوے 30 سالاں دی 35 سالاں دی تیری دکانداری کیوں خراب کرن لگے اپنا وقار خراب کرو عزت نو خراب نہ کری فوراً چھڈ دتی دل وچ بے ایمانی آئی فوراً توبہ کر لئی ادھر ویکھی ادھر این اس ویلے سنیارے دے گھر دے اندر 30 سالاں تو ماشکی پانی بھرنے ہوندا سی ماشکی شاید کوئی بندے چند جان دے ہون گے مشک دے نال پانی پہلے باہروں لیا کے کھواں تو گھڑیاں وچ پانی ملازم نے اوپر بھردے ہوندے سن او 30 سالاں تو ماشکی پانی بھرنے آ رہا سی آن کے گھڑے وچ پانی پایا سو ویکھیا تے اسے سنیارے دی بیوی اپنے گھر دے اندر چار پائی ڈا کے سہن دے اندر اوندا بازو لم گیا ہویا سرانے والے پاسے گل بیان کرنے والے امام غزالی نے بولی تے صحیح سبحان اللہ تینوں کی بتاؤ کون لوگ سن جنہاں دا ذکر میرے آقا علیہ الصلوۃ والسلام معراج دی رات حضرت موسیٰ علیہ السلام دے سامنے بیان فرمایا سی میرے آقا فرمایا موسیٰ تہاڈی امت وچ کوئی میرے غزالی ورگا بھی ہے سی امام غزالی دی گل کر رہا ہوں آپ نے فرمایا اپنی کتاب التبر المسبوق فی سیر الولوق شریف کے اندر فرما دے رہی فرمایا سنیارے دی بیوی پاؤں دی پیچھے لمچی سی سرانے والے پاسے او دی کلائی ننگی سی ماشکی پانی بھرے او دے دل پتہ نہیں کی خیال آیا انہیں فوراً آن کے سنیارے دی بیوی دی ماں پکڑ لئی بعدو جدو پکڑے دل وچ خیال آیا وے اوے ماشکیا 30 سالہ دی نوکری نو لاج لان لگے
دل وچ خیال آیا فوراً چھڈیا ہے گھر چلا گیا رات پریشان رہیا وے ادھر ویکھ مسلمان بھائی شام ویلے جدوں سنیارا گھر آیا وے پوچھ دے بی بی سیدھی منہ بول دی نہیں خیر تینوں کی بنے عورت آدھی بہ جا میرے کول اج کھانا نہیں بنایا آدھی نہیں بنایا کی گل ہے اج چولہے چ اگ نہیں بنی آدھی بہ جا پہلے مینوں ایک گل دس سنیارے دی بیوی آندی ہے توجہ ہے لالا آکھدی ہے مینوں پہلے دس اج تو دکان دے اوتے نبی دی شریعت دے خلاف کیڑا کام کیتا حضور دی شریعت دے خلاف کیڑا کام کیتا ہی اوندا کچھ بھی نہیں کیتا میں تے کچھ کیتا ہی نہیں بی بی علی نہیں تو ضرور کیتا ہے کوئی شرع دے خلاف کام کیتا ہی آندا میں نہیں کیتا مکر گیا بی بی علی نہیں دسنا ہے میرا ایمان آندا ہے تو کیتا آخدہ نہیں بی بی نے دے گھر دیا چابیاں رکھیاں نے کہتے چل میرے بیٹیاں دے چھڑے آگے تیرے گھر رہنا نہیں تے سچ بول اج دکان کے کی لائی بی بی نو آخدہ نہ جا میں دسنا او بی بی عورت کنگن پوان آئی سی میں کنگن بنائے نہیں انہیں آکھیا میرے ہاتھ جفا دے میں اندے ہاتھ کنگن پان لگا وہاں دی کلائی میں خوبصورت لگی سی میں پہنے ارادے نال پکڑ لئی سی بی بی بول گیا دی بے وقوفا تینو شرم آئی تو کسے زہر اور دی کلائی پکڑی تیاں سالہ تو تیرے گھر نوکری کرنے والا ماشکی انہیں تیری بی بی دی کلائی پکڑ لئی تو غیر دی پکڑی تھے تیری پکڑی گئی دس تیری پلے کی رہ گیا تیری عزت خواہ مل گئی باندھا اللہ دیے پتی میرے کل غلطی ہو گئی فوراں چھٹ دکھی سی انہیں کہ جنی کو تو پھڑی انہیں کو تیری عزت بھی کلائی ماشکی نے پھڑ کے فوراں چھٹ دیتی سی وہ گھر چلا گیا آدھے رب دے ناتے معاف کر دے بیویاں دی رب کولو معافی مانگ اس رب کولو معافی مانگ ساڈے کولو میرے کولو کی مانگنا ہے میں سوال پوچھنا چاہنا وہ صبح ماش کیا ہے آن کے مالکن دے پیران کے ڈگتے آندہ بی بی جی میں نو رب رسول دے ناتے معاف کرے آج میرے کل غلطی ہو گئی کل میرے ذہن جو خیال ہی نہیں آیا میں نہیں کر بیٹھا ہوں میں نو کوئی سمجھو غلبار ہو گئی سی وہ بی بی آندھی جا چلا جا تیرا قصور کوئی نہیں میں تینو کل دے معاف کر چھڑے آئی سی آدھے کیوں جی میں تے معافی مانگی نہیں میں نو معاف کیوں کیتا جی سنے آرہ کیا سنے آری دی بی بی کہہ دیئے ماشکی تیرا قصور نہیں قصور میرے بندے دا سی انہیں کسی دی کلائی پکڑی غیر عورت دی رب نے انہیں گھر پکڑوا دیتی ہے لہذا قصور تیرا نہیں تینو کل نہیں معاف کر چھڑے ہوئے میں پوچھے اس دور دے سنیارے دی بیوی کے دیئے میری کلائی جو آئی ماشکی نے پکڑی ہے ضرور میرے سائیں دیا نظرہ غلط ہوئیاں نے تاں میری کلائی پکڑی چی اس وقت دے سنیارے دے گھر دے حال سی تے پیر غوث باغ ورگیاں دے گھر دا کی عالم ہونا ہے اس وقت دے تے سنیارے حالانکہ دنیا دار ہوتا ہے نا سونا سو ویچنا والا لینا لوگ یار دنیا دی سب تو قیمتی دھات ہے کوئی سونا ویچنا لینا دینا اور اس دی بیوی دا اے عالم سی تقوی پرہیزگاری دا بھی میری جو کلائی پکڑی چیئے تے پکڑی چند جنہیں پھڑی ہے انہوں کہہ دیئے ترہ قصوری بڑی جا بھی کیوں بی بی جی میں تے کال غلطی کر لی انہوں کہا ترہ قصور نے میرے سائیں نے غلطی کیتی سی انہوں صدا ملی تے میں پوچھنا چاہنا لوگاں دیاں کڑیاں دے موبائل دے نمبر اپنے ٹچ وچ رکھے آندا میں کسے دیاں 5-6 دے رکھے نے میری سہیلیاں نے نہیں تے کیا ساڈی دا کوئی نہ رکھے
کیوں بھائیو اس دور امام غزالی قسم خدا دی میں آپ دی گل پڑھی تھی کہ آپ نے گل لکھی آپ نے فرمایا قرآن آتا ہے نا جدو غیر بندے نال گل کرنی پوے تے پردے وچ رہ کے گل کرو بی بی پردے وچ ہوئے تے غیر بندہ سامنے ہوئے تو اندر گل بات کرے بی بی کوئی ضرورت تے تحت گل کرنی پوے تے فرمایا ایک قرآن کہندا ہے لہجہ تیرا سخت ہو فلا تخضعن بالقول اپنی بولی چ نرمی نہ لے آویں سخت لہجہ رکھے قرآن کہہ رہے ہیں لہجہ سخت ہو مثلا میں مثال دینا باہر دروازے تے غیر بندہ آیا ہے اندر بی بی چھوٹا بچہ کوئی نہیں وڈیری ماں کوئی نہیں گھر دے اندر مرد بھی کوئی نہیں جڑا جواب جوان عورت ہے باہر غیر بندہ انہوں جواب کیویں دینا قرآن کہندا ہے فلا تخضعن بالقول اپنی بولی چ نرمی نہیں لیونی فیطمع الذی فی قلبہ مرض سبحان اللہ متا کوئی طمع کرے لالچ کرے دلدار ہوگی تیری میٹھی آواز سن کے سخت بولی آواز بولی مرد ہے کون ہے انہاں لہجہ کرخت وہ پہلے ڈر جائے کہ اے بھائی بی بی جی بڑی سخت ہے ہن جے بولے نرم میٹھی آواز جی کون ہے باہر والے غیر بندے نے کہنا جی آپی جی وہ انکل کدھر ہے وہ بھائی وہ کام پہ گئے ہوئے ہیں آپ کام بتائیں کیا کام ہے میں نے ان سے ملنا تھا ایسا کریں آپ نمبر عنایت فرما دیں وہ 4-5 گلاں بات جانی ہیں کہ نہیں ایویں نہیں انہیں نمبر لینا ہے جی شکریہ جی اوکے جی اللہ حافظ جی ٹائے ٹائے بائے بائے سارا کچھ کر کے انہیں ٹھیک ہے جی ٹھیک ہے تے جے کوئی لہجہ سخت رکھیا جی میں قرآن کہہ بی بی جان بولے فلا تخضعن بالقول بولی تے نرمی نہ آوے کیڑا ہے کون ہے انہیں کرت انہی طرح جانا بی بی بڑی بولی سخت ہے انہوں نے کہا جی انہیں خالہ جی جی کون ہے انہیں آپی جی آکھنا ہے لفظ بدل جانے نے خالہ جی پپو جی پاری کار ہے گنے کوئی کار نہیں ہے چل پا شام نو ان کے دروازے کے رکھنے بھی سبحان اللہ چل نکل انہیں ٹیلی فون نمبر منگنا انہیں اگنا اتھو نکل سیرے جو کوئی بلا پیندی تے بی بی سختی بڑی ہے تے امام غزالی نے پھر ونڈی کر دیتی نا ایتھے میں انہوں نے گل کرن لگا تھا آپ نے فرمایا کہ اگر اچھا نہ بولیا جائے سخت نہ بولیا جائے تے پھر ایند کرے جوان عورت جواب دینے تے منہ چونگل پا لے منہ چونگل پا کے پھر پوچھے کون ہے ویکھو انہاں نوں امام آندے نے اشارہ دے آ امام نے بلیا او کئی ایسی قوم ہے انہاں دے حجام نے الحمدللہ سنیے دے امام نے بولنا خیر ہو گئی ایک قوم ہے انہاں دے سارے حجام نے اللہ دی مہربانی نال ساڈے کول امام نے الحمدللہ جڑا بھی ویکھے گا امام ہے آپ نے فرمایا منہ چنگلی پا ہن پوچھے کون کنوں ملنا جو خالہ جی انہیں خالہ جی انہیں کہا نانی جی اماں جی پہاری کار ہے کہنے چاچو جی کار کھانے بیٹا شام نہ آؤں گے آواز کیویں دی نکلی ہے وڈیریاں اے نہیں امام فرماتے نے اگر انج نہیں تے انج بھی تسی بول سکتے جے حالانکہ جاہل ہوے گا جڑا امامہ پیچھے چل دے میں کہ ویکھ تیری عزت محفوظ کرنے واسطے امام کیڑا آسان طریقہ دس رہا ہے کہ انج بھی بول نہیں تاکہ پتہ چلے کہ وڈیری انہیں کہنا حالا بول اماں جی ٹھیک ہے میں شام کو آواں گا اماں جی میرے واسطے دعا کریا جائے کوئی اوندا دل وچ بھڑا ذہن وچ کوئی خیال ہونا ہے سونیا یہی بات ہے کہ جدو عورت نو ویکھے گا بازار دے اندر آخری سوال جناب دیتے اجازت
दुआ करनी है, वक्त पूरा हो गया। सवाल है आप मैं हुण जिवें तुहाडे कोल सवाल करना इवें तुसां चल के घर सवाल करना। क्या मुसलमाना दी औरत फौत हो जाए तो गैर बंदा उनका मुंह वेख सकता है? फिर सुन, क्या मुसलमाना दी औरत फौत हो जाए तो गैर बंदा उनका मुंह वेख सकता है? नहीं। इवें तुसां घर चल के पूछना। सुभान अल्लाह। पूछ लोगे? गवर्नमेंट तगड़ी तो नहीं, यानी कि सवाल एक हुण इहदे अगे जवाब आपे आ जावे, अगला जवाब आपे वे। तुसां सिर्फ इन्नी को गल पुछनी भी मुसलमान दी औरत फौत हो जाए, मुसलमान दी धी भैन बेटी बहू नूं मुसलमान होवे औरत फौत हो जाए तो गैर बंदा उहदा मुंह वेख सकदा है? उन्होंने फौरन कहना नहीं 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 वेख सकदा। तुसां फिर कहना फौत होई दा नहीं वेख सकदा ते जिउंदी दा ते जिउंदी ते सरकार इत्थों टुर पवे ते बाजार ही बंद कीती बैठी। कोई समझो गल बाहर होई यार कौन लोग आ? मैं पाकिस्तान की गल कर रहा या बाहर के मुल्क की गल हो रही। उदों तो नशई जरा ना एक नंबर की ताजा सिगरेट पी गया, सिगरेट पी के आवे ना चरसदा ते ओ भी उत्थे जनाजा ते पढ़ के ना जनाजा पढ़ के ओ भी कह रहा होंदा ओ गैर बंदे सुन सुन परा हो जाओ भाजी असीं आपे ना भुला के गैर बंदे थोड़े परा हो जाओ। क्या ओ बीबी फौत हो गई है ते नशई नूं भी शरीयत याद है? यार नहीं समझे यार, गल नहीं समझे भाव मैं की कहना चाह रहा। बीबी फौत हो जाए ते नशई नूं भी शरा याद है, जिउंदी इन्ने अकलां वालियां नूं एडे एडे डेलियां वालियां नूं होशां वालियां नूं शरीयत याद नहीं। की चक्कर आ? जिंदा है बीबी किसी नूं याद कोई नहीं, मर गई हर कोई आंदा या तो फिर कंडा इको कंडा किवें जी? बीबी फौत होवे ते जिवें बंदियां दी लाइन बनाते जे भाई इधरों दी होके आओ, इधरों दी सारे आओ, इधर इवें बीबी दा मुंह नंगा कर देना, इधरों दी आ जाओ, लगे आओ वेखी जाओ, मुंह वेखी जाओ। जे ते जिउंदी दा वेख सकदा फिर मोई दा भी नंगा मुंह करना पैना। एक कंडे नाल तोलो, मोई दा मुंह लुकाई बैठो, जिउंदी दा वहाई बैठो। की चक्कर है? कंडा एक रखना पैना कि नहीं? इत्थे दो क्यों रखी बैठे आ? आंदा गैर बंदे पर हो जाओ भाई, असीं आपे चौक लांगे मंजी। गैर बंदे पर हो जाओ, पीछे हो जाओ चाचे दे। ए मक्खू नौमी पुत्र आगे आओ, आगे आओ। चल बेटा आगे आओ। और गैर बंदा कोई मंजी मोड़ न देवे, साडी अपनी है। ठीक है इत्थे ते तेनू मोटा याद पिया मंजी नू नहीं लाण देने ते जदों बाजार गई है तो पता नहीं किन्नियां नू अपना ओंदा मोटा लग गया, तू मंजी नू नहीं लाण देंदा पिया। भाजी सियाणे आंदे ने अकल होवे तो फिर सोचे ही सोचा, अकल नहीं तो फिर मोचे। असल च साडी गई है अकल मार दी ते मार दी इस बोल ने। आंदा हुण मौलवी साहब मैनू अगले दिन एक बंदा ओ गया राजनपुर जो उरले पासे तकरीर की, तू स्कूल तो डकण आ गया, तू आने स्कूल ना कुड़ियां जाण, कुड़ियां स्कूल ना जाई, स्कूल शोर किवें होवेगा? और मैं क्या जे मैं तुहाडे घरों सवेरे रक्षा तेरियां इज्जतां लैके निकले ते जे ते मैं उहदी चाबी कड्ढी ते फिर मैनू तो डक। तू जो आखने भाई तू आना स्कूल ना जाओ, स्कूल मैं क्या भी मैं किसी का रक्षा डका सुबह सुबह या कैरी डब्बे नूं डका ते फिर तुसीं मैं जुर्मदार हां, मैं ज़बान नाल आखां भी ना भी काम गलत हो रहा है। मैं डकना नहीं, मैं नहीं आता। मेरे लो भावें अपनी नानी नूं कबरां च लाया, दादी नूं लाया, ओनू भी तैयार करके स्कूले घलिया कर। मेगा भला परफ्यूम चंगी ला के कली मंडोरा दी हैविक लाई, चंगी खुशबू आवेगी ते मुंडे वाह वेखणगे। मैनू की तकलीफ है भाई, मैनू की तकलीफ है?
ਮੈਨੂੰ ਕੋਈ ਤਕਲੀਫ ਨਹੀਂ, ਮੈਂ ਤੇ ਸਿਰਫ ਇਹ ਦੱਸਣਾ ਚਾਹਨਾ ਵੀ ਅਸਾਂ ਕਿੱਥੇ ਮਰ ਚੁੱਕੇ ਹਾਂ, ਸਾਡੀ ਸੋਚ ਕਿਉਂ ਮੁਰਦਾ ਹੋ ਗਈ। ਆਪਾਂ ਕਿਹੜੇ ਖੂਹ ਨੂੰ ਪਾਣੀ ਲੈ ਬੈਠਿਆ, ਕਿਹੜੇ ਖੇਤ ਨੂੰ ਪਾਣੀ ਲੈ ਆਇਆ ਯਾਰ, ਸਾਨੂੰ ਹਾਲੇ ਵੀ ਅੱਖਾਂ ਨਾਲ ਵੇਖ ਕੇ ਵੀ ਸਮਝ ਨਾ ਆਵੇ। ਮੈਨੂੰ ਜੱਟ ਬੰਦੇ ਦੀ ਉਹ ਖਾਦ ਦੀ ਦੁਕਾਨ ਤੇ ਕੰਮ ਕਰਦਾ ਜੇ ਭੱਠੇ ਚੌਕ, ਉਹਨੇ ਗੱਲ ਕੀਤੀ ਕਸਮ ਖੁਦਾ ਦੀ, ਮੈਂ ਕਿਹਾ ਯਾਰ ਤੂੰ ਚਿਸ਼ਤੀਆਂ ਦਾ ਨਹੀਂ, ਮੈਂ ਕਿਹਾ ਤੈਨੂੰ ਕਿਹਨੇ ਦੱਸਿਆ ਆਂਦਾ, ਮੈਨੂੰ ਮੇਰੇ ਕੋਲ ਗੈਰਤ ਨਹੀਂ ਹੈਗੀ, ਮੈਂ ਕਿਹਾ ਤੂੰ ਸਕੂਲ ਨਹੀਂ ਪੜਿਆ ਹੋਣਾ, ਆਂਦਾ ਬਿਲਕੁਲ ਨਹੀਂ ਪੜਿਆ। ਤਾਂ ਹੀ ਫਿਰ ਤੈਨੂੰ ਪਤਾ ਹੈ ਜੇ ਤੂੰ ਥੋੜੀ ਜਿਹੀ ਜਮਾਤਾਂ ਪੜ੍ਹ ਜਾਂਦਾ ਆਂਦਾ ਕਮਾਲ ਹੈ, ਜਿੰਨੂੰ ਪੁੱਛੋ ਤੂੰ ਕੀ ਹੋਇਆ ਆਂਦਾ ਕਮਾਲ ਹੈ, ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਕੁੜੀ ਨਾ ਪੜ੍ਹਾਈ ਤੇ ਕਿਤੇ ਲੈਣੀ ਨਹੀਂ, ਇਹ ਪੜ੍ਹੀ ਨਾ ਕਿਤੇ ਲੈਣੀ। ਮੈਂ ਕਿਹਾ ਤੇਰੀ ਮਾਂ ਨੂੰ ਕਿਸੇ ਲੈ ਲਿਆ, ਉਹ ਕਿੰਨੀਆਂ ਪੜ੍ਹੀ ਸੀ ਹੈ ਕੋਈ ਵੀ ਨਾ। ਮੈਂ ਕਿਹਾ ਤੂੰ ਜੰਮੇ ਜਾਂ ਤੂੰ ਜੰਮਣ ਲੱਗੇ ਆਖਿਆ ਅੰਮਾ ਮੈਂ ਨਹੀਂ ਜੰਮੂ, ਕਿਉਂ ਤੂੰ ਸਕੂਲ ਹੀ ਨਹੀਂ ਪੜ੍ਹੀ। खुदा दा बंदा खुदा दा खौफ कर, अपनी इज्जत नीलाम ना कर। जेड़े मुल्क च वेलिया कुकड़ियां बकरियां रात नूं 30 रुपया दा आंडा देवे कुकड़ी ते टब्बर परेशान है, कुकड़ी घर ना जावे। हाँ जी 30 रुपए दा आंडा हो गया वलैती ते देसी ते हो गया, और इस तो भी महंगा। ਇਹ ਕੁਕੜੀ ਆ ਪਿੰਡ 'ਚ ਰਹਿੰਦੇ ਆ ਨਾ ਅਸੀਂ, ਪਿੰਡ ਜੋ ਲੋਕ ਹੋਏ ਫਿਰ ਪਿੰਡਾਂ ਦੀਆਂ ਮਿਸਾਲਾਂ ਦੇਣੀਆਂ ਨੇ ਤੁਹਾਨੂੰ, ਤੁਸੀਂ ਸ਼ਹਿਰੀ ਲੋਕ ਹੋ, ਤੁਹਾਨੂੰ ਸਾਡੀ ਮਿਸਾਲ ਫਿਰ ਕੰਮ ਆ ਜਾਏਗੀ ਵੀ ਰਾਤ ਨੂੰ ਕੁਕੜੀ ਘਰ ਨਾ ਆਵੇ ਤੇ 4-5 ਗਵਾਂਢੀ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ ਜਾਂਦੇ ਹੈ, ਬੇਟਾ ਸਾਡੀ ਕੁਕੜੀ ਤੇ ਨਹੀਂ ਇਧਰ ਆਈ। ਮੈਂ ਕਿਹਾ ਕੁਕੜੀ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਪਰੇਸ਼ਾਨ ਹੈ ਤੇ ਬੇਟੀ 8 ਦਿਨ ਨਰਾਨ ਕਰਾਨ ਦੀ ਸੈਰ ਕਰਕੇ ਆਈ, ਪਰੇਸ਼ਾਨ ਹੀ ਨਹੀਂ ਹੋਇਆ ਸਾਰਾ ਟੱਬਰ। ਤਾਂ ਖੰਗਾ ਆ ਜਾ ਪਾਕ ਨਬੀ ਦੇ ਦਰ ਤੇ, ਛੱਡ ਸ਼ੈਤਾਨੀ ਰਾਮ ਜੀ, ਕਰ ਲੈ ਤੋਬਾ ਯਾਰ ਮਨਾ ਲੈ, ਇਹੋ ਮੈਂ ਸਮਝਾਵਾਂ ਜੀ, ਆ ਜਾ ਪਾਕ ਨਬੀ ਦੇ ਦਰ ਤੇ। ਦੁਨੀਆ ਫਾਨੀ ਚਾਰ ਬਿਹਾਰੇ, ਮਾਲ ਹਰਾਮ ਤੂੰ ਖਾਵੀ ਨਾ, ਜੇਕਰ ਮੁਫਤ ਮਿਲੇ ਤੈਨੂੰ ਹਰਗਿਜ਼ ਹੱਥ ਤੂੰ ਲਾਵੀ ਨਾ, ਵਰਨਾ ਹਸ਼ਰ ਦਿਹਾੜੇ ਮਿਲ ਸਕ ਤੈਨੂੰ ਸਖਤ ਸਜ਼ਾਵਾਂ ਜੀ, ਕਰ ਲੈ ਤੋਬਾ ਯਾਰ ਮਨਾ ਲੈ, ਇਹੋ ਮੈਂ ਸਮਝਾਵਾਂ ਜੀ, ਆ ਜਾ ਪਾਕ ਨਬੀ ਦੇ ਦਰ ਤੇ। ਦੁਆ ਹੈ ਅੱਲਾਹ ਜੱਲ ਸ਼ਾਨ ਸਾਡੀ ਹਾਜ਼ਰੀ ਕਬੂਲ ਫਰਮਾ ਕੇ ਦੋਵਾਂ ਜਹਾਨਾਂ ਦੀਆਂ ਬਰਕਤਾਂ ਨਸੀਬ ਫਰਮਾਏ। اللهم صل على سيدنا محمد وعلى اله وصحبه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار یا رب سونے سونے نبی دے صدقے حاضری قبول فرما، دوواں جہان دی برکتاں عطا فرما، بھائی آدم صاحب دے رزق حلال وچ برکتاں فرما۔ 11ویں شریف دا دن مولا اس محفل دا ثواب سارے نبیوں دے صحابہ کرام اولیاء کرام ائمہ مجتہدین سلف صالحین بزرگان دین سب دی بارگاہ خصوص بالخصوص پیر غوث پاک دی بارگاہ پیش قبول فرما۔ یا اللہ بھائی محمد اعظم صاحب دا نان کا خاندان داد کا خاندان جتنے مسلمان مومنین مومنات گئے نے سب دی روح نثار قبول فرما۔ اللہ حضور دے جوڑے صدقے بھائی محمد اعظم دے رزق حلال وچ برکتاں فرما، اس دے بچیاں نوں نیک بنا، دینداری عطا فرما، جنہیں بھائی دعا وچ حاضر سن سب نوں دین دی سمجھ عطا فرما۔ یا اللہ میں مجرمی مینو پلیت نو سراپا پلیت نو مولا ہدایت نصیب فرما۔ اللہ سانو دین دے اوپر قائم رکھی میرے مولا سونے، ساڈا اگلا جان سونا فرما دے۔ اللہ حضور دے جوڑے صدقے ساڈا اگلا جان سونا فرما، اس جہان وچ دین نہ رکھی، اپنے کامل فقیراں نال رکھی۔ اللہ جو سانو دین ساڈے بزرگاں دسیا سانو اسے تے قائم دائم رکھی، اسے تے ساڈی موت عطا فرماویں، ساڈے خانداناں نوں اللہ دین والی ہدایت نصیب فرما۔ یا اللہ پوری دنیا تے جتھے مسلمان واسطے نے انہاں دی خیر فرما۔ اس دعا وچ ساڈے جنے بھائی حاضر نے مولا جو سن رہے نے سب دے دل دیاں نیک آرزواں پوریاں فرما، نیک دعاواں سب دی پوریاں فرما۔ ربنا تقبل دعائے وصلی اللہ علی حبیبی سیدنا